السلام علیکم، پروگرام اپنی بیٹھک دے وچ خوش آمدید۔ میں تہاڈا اویس گھمن سیالکوٹی۔ اج میرے پروگرام دی ساری ٹیم تے پروگرام دے وچ شرکت نہیں کر سکی، کیونکہ کجھ جی سردی دی وجہ توں ٹھیک نہیں سن، کیونکہ بابے وڈیرے وڈیرے۔ تے میں اویس گھمن سیالکوٹی تہاڈی خدمت چ حاضر ہاں اک نویں پروگرام دے نال۔ میرے نال اج پروفیسر شکور الٰہی وڑائچ صاحب تشریف فرما نیں اور میرے سجے پاسے جناب محترم بابا جی محمد حسین گھمن صاحب تشریف فرما نیں۔ تے اسیں کجھ گلاں ڈسکس اوہ کراں گے جیہڑیاں اگے ساڈے پروگرام دے وچ اوہناں دا ذکر نہیں ہو سکیا، کیونکہ پروفیسر صاحب نیں، پنجابی لیکچرار وی نیں، اور جیہڑی اوہ گل سنان گے اوہ پیٹنٹ، جیہڑی گل دا کوئی سر پیر ہوندا اے، جیہڑی گل مطلب ہائی مائی میرے وانگوں کچیاں گلاں نہیں کرن لگے۔ تے بابا جی محمد حسین توں تسیں اگے ای واقف ہو، اوہ جیہڑی وی گل کردے نیں، جیہنوں آہندے نیں لوہے تروڑ گل۔ تے اونج پتہ نہیں وٹے وٹے غصے غصے کیہڑی گل توں نیں۔ میرے تے غصہ کاہدا جے، ایہہ دسو ہاں پہلاں۔ مینوں کوئی غصہ نہیں آیا۔ اکثر میرے نال نا لڑدے رہندے نیں، اور ہن کی گل نیں، طبیعت اپنی نہیں ٹھیک تے غصہ میرے تے پئے کڈھدے نیں۔ اچھا، میں چلو شکور الٰہی وڑائچ صاحب کولوں میں پچھاں گا کہ پنجابی زبان جیہڑی اے، ایہہ کنیاں زباناں نوں مکس کر کے، اکٹھیاں کر کے ایہہ زبان بنی، یا مطلب ایہدی کی کوئی تاریخ اے پنجابی زبان دی؟ جس طرح کہ اردو اے، کنیاں زباناں دا مجموعہ اے، اس طرح پنجابی دے بارے کجھ اسیں انفارمیشن لینے آں۔ وڑائچ صاحب، ایہدے بارے کوئی سانوں دسنا چاہو گے؟ کوئی نالج انفارمیشن، ساڈے نالج چ اضافہ ہووے گا۔ پنجابی زبان جیہڑی اے، بہت پرانی اے۔ جی۔ ایہہ کسے زبان دے وچوں نہیں نکلی کوئی وی۔ ٹھیک اے۔ پنجابی اک بولی ہوندی تے اک زبان ہوندی اے۔ ٹھیک۔ پنجابی جیہڑی اے بولی نہیں، ایہہ زبان اے۔ زبان جیہڑی اے اوہ وڈی ہوندی اے تے بولی جیہڑی اوہ چھوٹی ہوندی اے۔ ٹھیک۔ بولی جیہڑی ہوندی اے اوہ کجھ علاقے تک محدود ہوندی اے۔ تے زبان جیہڑی اے اوہدا علاقہ جیہڑا وسیع ہوندا اے۔ ٹھیک اے۔ ایسے طرح ای ساڈی جیہڑی پنجابی اسیں بولنے آں، ایہہ بولی نہیں، ایہہ زبان اے تے بہت پرانی اے۔ ایہہ ایسے طرح ای ایہہ زیادہ تر زباناں جیہڑیاں نیں مکس کر کے زبان نہیں بنی، بلکہ جس طرح جس طرح قوماں باہروں آندیاں گئیاں، آریہ قوم آئی، فیر ایرانی قوماں آئیاں، اچھا۔ عربی وی آئے۔ اوہ جس طرح جس طرح لوک ایتھے آندے گئے نیں، جی جی۔ بیرونی ملکاں دے، بیرونی طور تے لوک ایتھے آئے نیں۔ جی جی جی۔ اوہناں فیر جدوں ایتھے اپنی زبان بولنا شروع کیتی، تے پنجابی زبان ساڈی جیہڑی اے اوہ اینی کو ملاپڑی اے، جدوں کوئی ایہدے وچ لفظ آ جاندا اے، تے اوہنوں گھٹ کے جپھا مار لیندی اے، اینا کو پیار کردی، اوہنوں باہر نہیں نکلن دیندی۔ انج ای گل اے، انج ای۔ تسیں ہن ویکھو، ہن میں اک دو مثال دیاں گا، جس طرح کہ فوٹو لفظ۔ جی، فوٹو۔ فوٹو لفظ جیہڑا اے اوہ انگلش دا۔ ٹھیک اے۔ ہن اسیں جیہڑا بندہ فوٹو آہندا وے، اوہ آہندے ایہہ تے کوئی جٹ جیہا بندہ اے۔ ہاں، ہاں۔ تصویر نوں لوک زیادہ پسند کردے آ، یا ہن جی، جی، پک آکھن لگ گئے نیں اشارہ کر کے پکچر نوں۔ جی، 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 جی۔ تے تصویر کہندے زیادہ تر ڈیسنٹ لوک جیہڑے نیں۔ جی، جی۔ فوٹو جیہڑا کوئی ایڈا اچھا لفظ نہیں سمجھدے، حالانکہ انگریزی زبان دا لفظ اے، لیکن پنجابی نے اینا کو پیار کیتا، انج لگدا جیویں پنجابی زبان دا لفظ اے۔ بالکل ٹھیک گل آکھی، اس گل چ کوئی شک نہیں۔ واہ۔ ایسے طرح ای کسے نے کہیا کہ زبان جیہڑی اے 2000 سال پرانی زبان اے، کسے نے کہیا ایہہ کوئی 6000 سال پرانی زبان اے، کسے نے کہیا 10,000 سال پرانی زبان اے۔ میں جے تک ویکھیا، میں کتاب اک گواہی، اوہ تقریباً لکھ توں وی اتے سال پرانی زبان اے۔ اچھا۔ ہاں۔ بلے بلے۔ بہت پرانی زبان اے تے ایہدے نال پیار تے محبت کرنا چاہیدا اے۔ ایہہ ساڈی ماں بولی اے۔ ماشاءاللہ۔ واہ۔ تے مفکرین لکھدے نیں کہ اپنی ماں بولی نال اونا کو پیار کرنا چاہیدا اے جنا کو تسیں اپنی سکی ماں نال پیار کردے او۔ واہ، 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 واہ۔ اپنی ماں بولی نال اونا ای پیار کرنا چاہیدا اے جنا کہ تسیں اپنی سکی ماں نال پیار کردے او۔ ایہدا مطلب اے جیہڑا فیر پنجابی زبان نال گھاٹا وادھا کردا اے، اوہ اپنی ماں نال گھاٹا وادھا کردا اے۔ بڑی گہری بات، بڑی ڈونگھی گل اے جی۔ واہ، تے واہ، واہ، واہ۔ ایہنوں بولن آلیاں نال، ایہنوں سمجھن آلیاں نال پیار کرنا چاہیدا اے تے اس زبان دے نال ای پیار کرنا چاہیدا اے۔ جتھوں تک ہو سکے تسیں اپنی زبان دے وچ گل بات کریا کرو۔ اج دا پروگرام ساڈا زبان اپنی پنجابی جیہڑی اے، اپنی بیٹھک پروگرام پنجابی زبان دے اتے اسیں ایہنوں کر رہے ہاں، ایہدے تے اسیں ڈسکس کراں گے۔ سر جی، اج توں کجھ عرصہ پہلاں، تقریباً کوئی 6 مہینے پہلاں، اک بندے نال میرا مطلب ٹکراؤ ہویا، بیٹھک ہوئی۔ جی۔ تے اوہ وی سکول ٹیچر سی، جی۔ پڑھیا لکھیا بندہ سی۔ تے میں اوہدے نال پنجابی چ بولاں تے اوہ اردو چ بولے۔ تے تے جدوں میں تھوڑا بہتا رلا کے، میں کہیا چلو شاید ایہہ پنجابی نہیں مناسب سمجھدا، میں اردو چ بولنا۔ تے میں اوہدے نال تھوڑا جیہا اردو بولن لگا تے اوہ انگلش چ ہو گیا۔ میں کہیا، سر، ایہہ تسیں امتحان لے رہے ہو میرا۔ جدوں اوہدے نال میں گل کیتی تے اوہ اگوں آکھن لگا، یار، میں اک رف لینگویج نوں اپنی توہین سمجھنا کہ میں پنجابی بولاں۔ مینوں بڑا نا، جس طرح میں سیریسلی دلوں گل کرنا پیا، ہن وی میرے لوں کنڈے کھڑے ہو گئے نیں گل سناندیاں، کہ اوہنے آکھیا کہ رف لینگویج اے اک جیہڑی اے نا، بیوقوفاں دی زبان اے۔ میں کہیا، یار، پنجابی نال اتنی نفرت اک پنجابی کرے۔ چلو، جیہڑیاں دوسریاں قوماں نیں، مثال دے طور تے جے پختون نیں، پشتو نال بڑا لو کردے نیں، بڑا پیار کردے نیں، یا جیہڑی جیہڑی مثال قسم اکثر کوئی وی قوم اے، اپنی زبان نال بڑا پیار کردے نیں۔ پنجابی اپنی زبان نال کیوں کسے حد تک کجھ پیار کردے نیں، کجھ نفرت کردے نیں؟ پڑھے لکھے بندے پنجابی بولن توں کیوں مطلب شرماندے، جھکدے نیں، کیوں نفرت کردے نیں؟ اوہناں نوں کی پیغام دینا چاہو گے؟ جیہڑے صحیح طریقے دے نال پڑھے لکھے ہوندے نیں نا، جی۔ اوہ تے نفرت کردے ہی نہیں۔ واہ۔ تے جیہڑے نفرت کردے نیں، اوہ پڑھے لکھے ہی نہیں۔ بے شک اوہناں سال ضرور گنے ہون دے کہ میرا پتر 12 جماعتاں پڑھیا، میرا پتر 14 جماعتاں پڑھیا، میرا پتر 16 جماعتاں پڑھیا۔ اوہناں سال تے ضرور گن لئے ہون دے، لیکن اونی دیر اوہ گئے وی ہون دے، ادارے کسے چ وی گئے ہون دے، سکول کالج گئے ہون دے، یونیورسٹی وی گئے ہون دے، لیکن اوہ جیہڑے نیں حقیقی طور تے اوہ تعلیم یافتہ لوک نہیں۔ جیہڑی حقیقت اے تعلیم دی، اوہ اوہناں ویکھی نہیں، اوہدے قریب توں وی نہیں لنگھے۔ تے جیہڑے تعلیم یافتہ نیں، اوہ ایہدے توں کدے وی نفرت نہیں کردے۔ باقی جیہڑیاں زباناں نیں، عربی زبان جیہڑی اے ساڈی دینی زبان وی اے۔ ایس طرح انگلش جیہڑی اے اوہ ساڈی ضرورت اے، چینی ساڈی ضرورت اے۔ واہ، واہ۔ ایہہ زباناں جیہڑیاں نیں، بیرونی جیہڑے نیں، فرینچ ہو گئی، ڈچ ہو گئی، جی، جی۔ ایہہ سارے زباناں جیہڑے، ایرانی اے، جی۔ ایہہ یعنی فارسی زبان جیہڑی اے۔ جی، جی، جی۔ ایہہ سارے جنیاں وی زباناں ہے نیں، ایہہ ساڈی ضرورت نیں۔ لیکن ساڈا جیہڑا حصہ ہووے، ساڈے کلچر دا حصہ جیہڑا، ساڈی جیہڑی بیس اے، جی، جی۔ میں تے اوہنوں اپنے جسم دا حصہ سمجھاں گا، ماشاءاللہ۔ اوہ پنجابی زبان۔ مینوں نا سر جی، پچھلیاں دناں دے وچ اک ہرجیت سنگھ باجوہ، اوہنے مینوں پیغام بھیجیا کہ اسیں نا تہاڈے پروگرام اپنی بیٹھک دی جیہڑی ٹیم اے، سمیت چوہدری محمد حسین گھمن سمیت تہاڈے ساریاں دے، کہ اسیں اوہناں نوں بھارت، انڈیا بلانا چاہندے آں۔ سب توں پہلاں تے باجوہ صاحب تہاڈا شکریہ، بہت زیادہ نوازش جی، ساڈی پوری ٹیم دی طرفوں۔ اور اوہناں دا پیغام سی، اوہناں دا اک دل دی جیویں نا تمنا سی، خواہش سی کہ ساڈی ٹیم انڈیا، بھارت جاوے۔ میں آکھیا جی اسیں آواں گے ضرور، لیکن اک واری ایہہ لعنتی مودی ایتھوں دفع ہو لوے۔ امید اے، ویسے تے ساڈا شروع توں لے کے ہی جدوں دا پاکستان ازلی دشمن اسیں ایہنوں کہہ سکنے آں بھارت نوں، لیکن خالصتان دے نال ساڈیاں محبتاں جڑیاں نیں۔ بالخصوص چڑھدے پنجاب دے واسی جیہڑے سکھ برادری اے، ساڈے دل دھڑکدے نیں چڑھدے پنجابیاں دے نال۔ تے اک واری ایہہ بے غیرت جا لوے تے فیر انشاءاللہ چکر لگے گا بھارت دا۔ اور تہاڈے واسطے ساڈے پاکستان دے دروازے کھلے نیں، جدوں آؤ تسیں رابطہ کرو، انشاءاللہ ملاقاتاں ضرور ہون گیاں۔